بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ویلکم محسن بلال پجن دے وچ۔ امید کرنے کہ تمام دوست خیریت نال ہون گے اور تمام دوستاں دا شوق وی سلامت ہووے۔ دوستو، اج فیر بازی ہے شکیل بھائی اور لیاقت بھائی دے درمیان ہے۔ لیاقت بھائی ہوراں دے آ گئے نیں۔ اوہ بھائی شکیل ہوراں دے وی دیکھ لو، آ رہیا گروپ جی۔ تے جیویں انشاءاللہ ایہنوں مہراں وغیرہ لگدیاں، تہانوں انشاءاللہ پوری ویڈیو وکھاواں گے۔ چینل نوں سبسکرائب کر لو، ویڈیو نوں لائک کرو، بیل آئیکن پریس کر لو۔ اک لگی ہوئی تے ہیگی ہن۔ ہور مہر لا رہے نیں جی عمران بھائی۔ ٹھیک ہے جی۔ ہاں۔ ایہہ لو جی، لیاقت بھائی دی مادی نوں وی جیہڑا ہے مہر لگ رہی ہے جی۔ مہر لگ گئی ہن انشاءاللہ۔ ایہہ دیکھ لو جی، تمام دوست جیہڑا ہے شوق ویکھن واسطے اکٹھے ہوئے نیں۔ بڑا پیارا شوق ہو رہیا اس علاقے دے وچ۔ ایہہ پنجویں بازی ہے جی، جیہدے وچوں تن بازی لیاقت بھائی جتے نیں، چار لیاقت بھائی جت گئے نیں، تن لیاقت بھائی جتے نیں، اک جیہڑا ہے اوہ شکیل بھائی بازی جتے نیں۔ اج پنجویں بازی ہے۔ آہ لو جی، کبوتر اپنے اپنے جوٹ چوں کڈھ لئے ایہناں نے۔ کبوتراں نوں ہن مٹھ لگے گی انشاءاللہ جی۔ یا علی مدد۔ لو دوستو جی، پرواز واسطے کبوتر چھڈ تے جی۔ چینل نوں سبسکرائب کر لو، مزید اپڈیٹ وی انشاءاللہ تہانوں دیواں گے۔ لو جی دوستو، آہ لیاقت بھائی دی مادی جیہڑا اوہ جت گئی ہے۔ مادی ویکھ لو بٹھا رہے نیں۔ ماشاءاللہ 3 وج کے 18 منٹ تے ہار جت ہوئی ہے۔ 44 ٹمپریچر سی، ماشاءاللہ ٹمپریچر وی بڑا سی اور بڑی اچھی پرواز دتی مادی نے اور ایہہ تہاڈے سامنے پرواز کر رہی ہے۔ ماشاءاللہ بالکل فٹ پرواز کر رہی ہے جی۔ تے تمام انشاءاللہ مادی تھلے آندی ہے جی، تہانوں انشاءاللہ ایہدا شوق وی کراواں گے جی۔ لو دوستو، ایہہ لیاقت بھائی دی مادی ہے تے تہاڈے سامنے ماشاءاللہ بڑی اچھی ایہنے پرواز دتی ہے۔ صبح 7 وجے پرواز واسطے چھڈیا سی، 3 وج کے 18 منٹاں تے ہار جت ہوئی ہے۔ لیاقت بھائی دے نال جیہڑا ہے ایس سائیڈ تے اللہ دتہ صاحب کھڑے نیں تے لیاقت بھائی دے نال فیر اک لیاقت چوہان صاحب وی کھڑے نیں اور ایہہ تمام دوست کھڑے نیں۔ تمام دوستاں نال گزارش ہے، چینل نوں سبسکرائب کر لو۔ بہت شکریہ جی۔